سوجي يا بيتوا صبح ده فاجل خايو هلا وانجي تابو بس نتجا ما متى دير كيان ما متي جو بعدها بدو صبح ده جو خابو بلو لون ده هو يو سوجي سوجي خايو بيو نخايو بيا نيم بكرة ولا لا تدي سوني تو سوني بيا هر تو فانجو ايتة خابو سوچو هكذا دل میں خیال کرو تو رات جو جی سمن تا در جا سن جا کھابل کڑا در ما کھائی جان چلے اپ کو کوڑ قسم ہن تو مان رات جو بھٹ کے بر ڈے سمی پتہ کرے جو چاڑیو ہا جو چاڑے تے گھر تھنے کھنی آیو او تا کتے ہا دین صبح ہا دین دینے سمہنی پر کھا جو صبح اچھا دینے سمہنی جو پر صبح دا کھایو تا نے بس مچڑے ہلا ون جو ساج رہی ما نماز تے متا نہ دیر کھا صحیح ان رات میں ڈڈ بنو ہانے سوچے تو خواب تو لبھی نہ نہ مکھے ہو بر دے نہ حرام یان جے ماں جو صبح اچو تو ہو دے بھت جو نشو تمیو پیا ہے اٹھا تو اٹھو اٹھو خواب لب تو بھت کھاؤ ہے چھڈے اٹھو دے خبر یار گال یا تو تہا پنا خواب بسائے ماں تلا دعا ہاں سی بایو ماں خواب لدو تو حضرت ہاں ماں خواب لدو حضرت مفام کے تور سینا جبر دے صد کیو ماں اڑے بیٹھو لکتے کریاں بیچو سائیں ماں جو کو خواب لدو او دے نہ تا ہور تیسا تا چوتھے اسمان دے کچری کرن لگا ماشاءاللہ ہاں ہو جائے بھت کھا دے تو بدھا ای با مکے خواب دی خبر کانے گا ماں سنیو تو میں کارو شیدی آیو ڈنڈو کھڑے جے متھوں بیٹھو سوجی کھان تے ماریا تو مارے تو سوجی کھان تے مکے اساں پھڑے نکی کی لانتی رہ کڑو بیٹھا تورسنا جبر تے جو ستے آسمان تے سڈم نہ بدھو پیا یا بھائی کو ادو وت مکے جو مارے سڈم لائے تے پجنا چوتھے آسمان تے تورسنا جبر تے ماں بابا کھائی چھو بت ہن تا ہلو اے فتا سا اے لا ہوندا ہو بدھندو اک بڑو ہو کون بدھو واکے